اسی جشن میلادا مناندے نہیں، اسی جشن میلادا مناندے نہیں، وچ دین دے بدعتاں چلاندے نہیں، اسی جشن میلادا مناندے نہیں، وچ دین دے بدعتاں چلاندے نہیں۔ سانو اوہو دین پیارا ہے، سانو اوہو دین پیارا ہے جو اللہ پاک اتارا ہے۔ اسی راضی ہاں اس شریعت تے، اسی راضی ہاں اس شریعت تے جو اتاری ذوالجلال۔ قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال، دعوت بڑی پیاری، جماعت ہے بڑی نیاری، دعوت بڑی پیاری ہے مسلک بڑا کمال۔ قرآن حدیث